لو جی، برگر بن ہو گئے نیں تیار سوہنے جیہے۔ جی۔ بیڈ تے میٹرس دوئے 199 نیں۔ 199 نیں؟ جی۔ Double bed? Double bed اے سر۔ جی ابو جی، اج نویں ڈش تہاڈے واسطے، پاستا۔ مین مقصد ایہہ اے کہ میں جیہڑا وا اپنی پبلک جیہڑی اے انہاں کی فائدہ دینا۔ بالکل۔ 13 پاؤنڈ دی اے۔ 13 روپے چ اج کل کی لبھدا؟ بکسے وی واہوا رکھے نیں ویسے نا۔ جانا کدھرے ہور سی، اسی راہ بھل گئے آں، اسی ایس سائیڈ تے آں۔ السلام علیکم جی، کی حال اے؟ ٹھیک ٹھاک او؟ والو خیر نال او جی؟ باہر پھرن واسطے نکلیا سی، بارش آ گئی، فیر میں ایتھے اک شیلٹر لبھیا، بھائی ہوراں دی دکان دے اندر اسی کھڑے ہو گئے آں ایدھر۔ آہ ویکھو، بھائی ہوراں چیزاں شیزاں واہوا رکھیاں نیں، واہوا دکان بنا کے رکھی نیں۔ سامنے جی دیس ان پردیس والے۔ میں جی ایتھے ای شیلٹر دے اندر کھلوندے آں 2 منٹ، جد تک بارش رک گئی اے تھوڑی جیہی نا۔ ہاں جی، تھوڑی جیہی بارش گھٹ گئی اے۔ میں کہیا جی چلو چلدے آں۔ بھائی ہور کہن گے جی ساڈی دکان دے اندر کی کر رہے او؟ ایہہ والی دکان سی جتھے میں آیا سی، ایہہ کوئینز روڈ دی دکان اے ایہناں دی، بہت وڈی دکان اے۔ اندر تے نئیں میں گیا، میں کہیا جی باہروں ای نا اسی نکل چلدے آں۔ سیر کرن واسطے نکلیا سی، سیر میری ادھی رہ گئی اے۔ ایہہ کوئی نواں ای لگدا مینوں۔ نئیں، ٹیسٹ کوئی لکھیا، ناں لکھیا، مینوں ناں وی نئیں پڑھنا آندا۔ ہن ایہہ نئیں پتہ حلال اے یا دوسرا اے، اوہ علیحدہ گل اے۔ تے سامنے دیس ان پردیس والے۔ شکر اے بارش تھوڑی جیہی ہلکی ہو گئی اے۔ ہیں جی، تھوڑا جیہا سکھ دا ساہ لیا۔ ایدھروں میرا خیال اے دھپ شپ چڑھی اے۔ میں جی جا رہیا ایس روڈ توں نا، ایتھے لوک نا اپنے کھیتی باڑی کردے نیں، چھوٹے چھوٹے پلاٹ لے کے نا رینٹ تے، کسے ویجیٹیبل لائی نیں، کسے کی لایا، کسے کی لایا، اوتھے پورا نا سسٹم لا کے رکھدے نیں۔ سمر دے پلاٹ نیں، لوکاں لئے نیں رینٹ تے نا۔ تے میرا خیال اے تیاری شیاری کر رہے نیں سمر دے واسطے۔ ایتھے سارا سسٹم لا کے رکھدے نیں، کسے سبزی لائی ہوندی اے، کسے کی لایا ہوندا اے، کسے کی لایا ہوندا اے۔ اودھر وی کیارے بنے نیں ودھیا جیہے۔ اچھی چیز اے جناب، گرمیاں دے اندر نالے آؤٹنگ دی آؤٹنگ ہو جاندی، نالے گھر دی سبزی وی ہو جاندی ماشاءاللہ۔ چلو جی چلدے آں گھر، ویکھدے آں جی باس ہوراں اج کی چاڑھیا شام واسطے۔ تے بارش تے مینوں بھج بھج ای دتا سارا نا۔ تے فیر میں ماریا جی شارٹ کٹ۔ پہلے میرا ارادہ سی لمے روٹ تے جان واسطے، واک کرن واسطے، تے بارش ویکھ کے فیر میں روٹ چینج کر دتا اپنا۔ فیر میں شارٹ کٹ والا روٹ لبھ لیا، گلی وچوں نکل کے نا میں اپنے گھر والی سائیڈ تے۔ اج مینوں واک فاسٹ فاسٹ والی کرنی پئی اے، سلو والی نئیں کیتی۔ بارش نے مینوں نا فاسٹ والی واک کرا دتی۔ ساہ وی چڑھ گیا، پانی وی کول نئیں سی غلطی نال۔ نارملی پانی میں نال لے کے جانا جتھے وی جانا نا، پیاس پوس لگے تے بندہ پانی پی لیندا۔ اج اوہ وی چکر کوئی نئیں سی میرے کول۔ گھر دے اندر آ گیا تے اگے آلریڈی باس ہوراں کوکنگ شوکنگ سٹارٹ کیتی اے۔ باس جی، کی بنان لگی اے اج؟ Puff pastry cheese burgers. Puff pastry چیز برگر۔ تے ایہہ کی بنائی اے ایہدے اندر؟ Just a salad, bean salad. Bean salad. لو جی، باس ہوراں نا اج فیر ابو جی نوں کھوانے نیں پف پیسٹری چیز، جو کجھ کہندے نیں۔ ایہہ کیہڑی شے؟ Cheese sauce. اچھا، چیز سوس اے۔ چمچہ وڈا نہ دیاں دا؟ No. اک ای چمچہ آنا اوہدے نال۔ واہ۔ سادہ قیمہ یا مصالحہ وی پایا سی؟ Just salt and pepper. Salt and paper. نال فیک چیز تے نال ریئل چیز، دوئے کٹھیاں کٹھیاں جان گیاں۔ ایہہ جی چیز برگر پارسلز۔ ٹھنڈے موسم دی گرم گرم سوغات۔ تے پین فرائی ہون گے، oven fry? Going in the oven. اچھا، اوون دے اندر جان گے، واہ۔ شکل جیہڑی مرضی ہووے، عقل سیم ہونا چاہیدا۔ صرف چار ہی بنانے؟ Now I'm going to make more. اچھا۔ ایہہ چیک کرو جی، ایتھوں پتہ لگ رہیا بند نہیں ہوندے، سویٹ بند اوہی پک رہے نیں اندر۔ لو جی، پف پیسٹری تے نال ودھیا جیہا چیز برگر ہے جی، سوہنا جیہا، ماشاءاللہ۔ بند کر دیندے آں۔ لو جی، برگر بن ہو گئے نیں تیار سوہنے جیہے۔ ایہہ دیکھو جی، ہائے ہائے، شکل چیک کرو جی، کنے سوہنے جیہے برگر بن تیار ہو گئے نیں۔ ایہہ والا کک ہو رہیا، بقایا کک ہو گئے نیں۔ لو جی۔ لو جی ابو جی، اج نویں ڈش تہاڈے واسطے، پاستا، سیلڈ تے نال پتہ نہیں برگر، سوہنا جیہا برگر۔ ایہہ جی چھپیا برگر، ایہدے اندر قیمہ پیا اے۔ گزارا کرسی؟ سوہنا جیہا گزارا کرسی؟ ابو جی آہندی سوہنا جیہا گزارا کرے گا۔ چلو جی، بہہ کے کھانے آں۔ ایہنوں تھوڑا جیہا دبا دیندے آں، دباواں گے تے کم ودھیا جیہا ہوئے گا۔ بسم اللہ۔ اک بائٹ نال ہی پتہ لگ جاندا اے کہ سواد بہت سوہنا اے، مزیدار اے، تے نال سلاد وی سوہنا اے۔ اج ویسے میں پاستا کھاندا نہیں، تے اج میں کہیا جی سلاد بہت سوہنا جیہا بنایا، ایہہ وی ذرا چکھ لئیے۔ ہاں جی ابو جی، مزیدار اے سلاد وی۔ ابو جی کہندا جی نال مزیدار اے، ودھیا جیہا۔ سوہنا جیہا فیل برگر والی ہو رہی اے، کیونکہ چیز برگر ہی ہویا نا جی، پف پیسٹری دے اندر فیل تے پوری پوری برگر والی ہونی اے۔ چلو جی، اسیں انجوائے کردے آں جی ودھیا جیہا ایوننگ دا ڈنر اج، چیز برگر تے نال سوہنا جیہا سلاد تے نال سوہنے جیہے چپس تے نال گھر دی بنی سوہنی جیہی چٹنی ودھیا جی۔ یقین کرو، برگر کھا کے مزہ ہی آ گیا، پیسٹری والا برگر۔ فیصل صاحب وی آ گئے جی ڈیوٹیاں دے کے، ڈنر وی ریڈی ہو گیا، بالکل آخری بوتل اے۔ پورا کریٹ بائے کرنا پئے گا، ایہدے نال نہیں گزارا ہونا۔ بہہ جاؤ فیصل صاحب۔ Couldn't even wear my porridge this morning. Why? Remind me, I bought them, they're upstairs. I need to wait, man. I need to make sure I know what I'm eating. Porridge? Yeah, I need to wait. Healthy stuff نال کھاؤ جی، ودھیا جیہا، پورا ہی ہیلتھی اے۔ بہت سوہنا جیہا چیز برگر پیسٹری دے اندر، پیسٹری آئی مین جس طرح کی کہندے نیں، چیز نال پیسٹری ہوندی اے، انج۔ I've literally just taken it off. گرم اے فیصل صاحب، ٹھنڈا کر کے کھاؤ، منہ سڑ جائے گا۔ It's too hot. ہنے تے باہر کڈھیا اوون چوں۔ Well, wait 5 minutes and then I'll come downstairs. Yes. چل اوہنوں کھول، ایہنوں پارسل نوں، فیر ٹھنڈا ہو جاسی۔ ہائے ہائے، ویکھو چیز کیویں نکل رہی اے۔ صبح صبح جی مینوں آنا پیا ٹی کے میکس۔ میں جی لوکل شاپ اے، ایہہ جیکٹ اک چاہیدی اے۔ ایہہ والی جیکٹ جیہڑی پائی اے، ہیوی ڈیوٹی والی اے، جے زیادہ ٹھنڈ ہووے لان واسطے بہتر ہوندی اے۔ دوسری جیکٹ سی میری، اوہ میں دتی ساڑ۔ تے ہن مینوں کوئی ہلکی جیہی جیکٹ چاہیدی اے۔ میں کہیا جی پہلے گند سٹیا گھر دا، اوہ سٹ کے آیا۔ فیر ابو جی نال میں کہیا چلو جی، ایہہ ٹی کے میکس اے، ایہناں کول ورائٹی واہوا ہوندی اے، ویکھدے آں جے سانوں ایتھے اپنے مطلب دی جیکٹ ملدی اے کہ نہیں ملدی۔ تے فیر نہیں تے کوئی ہور جگاڑ لانا پئے گا، نہیں تے فیر کدھرے اودھر جانا پئے گا۔ ٹی کے میکس ایتھوں جا کے جیکٹ چیک کرنی۔ چلو ابو جی چلیے، کیونکہ ہن سیزن آف ہو گیا تقریباً نا، ہن جیکٹاں گھٹ گھٹ ہی ہون گیاں۔ میں کہیا جی مینوں ہلکی جیہی ایہو جیہی چاہیدی اے جیہڑی لائٹ ویٹ ہووے نا، فیل وی نہ ہووے لگی ہووے۔ اگے جیہڑے کول میری ہے سی نا، اوہ سیم والی سی۔ میں جے مل گئی تے ٹھیک اے۔ ایہہ قسم دی، ایہہ ہلکے والی میرا خیال اے ایہہ والی گزارا کرے گی۔ مینوں کوئی فینسی فونسی نہیں چاہیدی، مینوں سادہ ای چاہیدی اے، جیہڑی ذرا نا تھوڑی بہت ٹھنڈک روک لوے۔ چلو چیک کردے آں جی، کیہڑی ساڈے کھاتے آئے گی، کیہڑی نہیں آئے گی۔ ٹھیک اے کلر تے ماشاءاللہ۔ کلر ٹھیک اے؟ ہاں، پوری ہونی چاہیدی اے۔ پوری ہونی چاہیدی اے، وی میڈیم ای سائز اے، کیونکہ دوسری آ جائے گی۔ چیک کر لینے ایتھے نا، ہور جیکٹاں ایہناں کول ہے ای کوئی نہیں۔ ہور سب گرمی دا مال ای پیا۔ لا گھندی اے، ٹھیک ای لگ رہی اے ویسے نا۔ زپ زپ وی بند ہو جاندی اے۔ اگلی وی میری کالی سی، اوہدے پچھے ہڈ سی، مینوں ہڈ والی چاہیدی نہیں سی، مینوں نا سمپل والی چاہیدی۔ میرا خیال اے اسے تے اتفاق کردے آں، ہور جیکٹ وی کوئی نہیں۔ میں جی جیکٹ تے اسی لے لئی اے، کجھ ہور وی شاپنگ کر لئی اے، کوئی ٹوپیاں شوپیاں وی لے لئی اے جی، ودھیا جیہیاں۔ ہاں جی۔ کلر صحیح اے۔ سوہنا کلر اے۔ ابو جی کہندے جی کالے نالوں بہتر اے، کالے تے ایہہ سوہنی لگے گی۔ چلو اک ادھ ایہہ وی لے لیندے آں، فیر اگے کم ہو جائے گا۔ قیمت نہیں ویکھنی، جیہڑی وی قیمت اے اسی پیسے لان۔ ابو جی کہندے 13 روپے۔ ایہہ ابو جی نہیں، نہیں، میں ایہناں لکھیا تے ذرا 13 ٹھوک۔ ابو جی، 13 روپے نہیں اے، 13 پاؤنڈ دی اے۔ 13 روپے چ اج کل کی لبھدا؟ کوئی شے وی نہیں لبھدی اے، 13 پاؤنڈ دی جائے ٹوپی۔ بکسے وی واہوا رکھے نیں ویسے نا، رنگ برنگے سمر کلر والے بکسے رکھے نیں۔ ساڈی شاپنگ ہو گئی اے۔ جتا میرا خیال اے سانوں کوئی نہیں چاہیدا، جتے دی لوڑ کوئی نہیں۔ ہاں جی ابو جی، کوئی جیکٹ شیکٹ، کوئی جرسی تہانوں وی لے دئیے؟ جی، اگے تاں نہیں لئی۔ ابو جی کہندے اگے تھوڑیاں لئیاں نیں، میں کی کرنا، اچار پانا اوہناں دا؟ جی، ابو جی نہیں لیندے، جتے وی لئے نیں، اوہ وی ایہناں کول نہیں لینے۔ چلو جی، پیسے دیندے آں، نکلدے آں۔ سٹور بہت وڈا، دل کردا پھردے۔ منٹاں سکنٹاں جی، بالکل جی ساڈی شاپنگ ہو گئی اے۔ صرف تھوڑے جیہے پاؤنڈ لائے نیں، زیادہ پاؤنڈ اسی لائے کوئی نہیں۔ شاپنگ ساڈی ہو گئی جی، ہن چلدے آں جی گھر۔ ویکھن کنی سوہنی جیہی دھپ چڑھی اے تے نال ہوا وی ودھیا جیہی چل رہی اے۔ کہندے جی تھوڑی دیر بعد بدل آ جائے گا، انجوائے کر لو تھوڑی جیہی دھپ۔ کدھرے جا رہے سی، راہ چ ویکھی اے بڑی سوہنی جیہی جگہ۔ ہائے ہائے، میں جی ایتھے دے نظارے تے لینے بندے نیں۔ گڈی اسی ایتھے کھڑی کیتی اے۔ ایہہ پتہ نہیں ہے کیہڑی چیز اے، پتھر شتھر واہوا پئے نیں ایتھے۔ پرلی سائیڈ تے ونڈ مل نیں۔ ایہہ تسی مینوں دسنا جی کیہڑی چیز اے۔ ایہہ پانی سٹوریج کیتا ایتھے نا، میرا خیال اے یارکشائر واٹر والیاں دی کوئی سسٹم ہونا ایتھے۔ ہاں جی، ایدھروں گڈیاں آ رہیاں نیں، ایدھروں جا رہیاں نیں تے ہوا وی بڑی سوہنی سوہنی چل رہی اے۔ اتنی سردی ہے نہیں، ہوا دی شدت اتنی محسوس نہیں ہو رہی، کیونکہ اسی کھلوتے آں پہاڑی دی چوٹی تے۔ فیر تہانوں پتہ پہاڑی دی چوٹی تے اوہ ہوا تے فیر زیادہ ای لگدی اے۔ ساڈی بسنتی اوہ کھلوتی اے، ایس سائیڈ توں اسی آئے آں تے مزے دی گل اے، جانا کدھرے ہور سی، اسی راہ بھل گئے آں، اسی ایس سائیڈ تے آ گئے آں۔ ہاں جی، میں چلو جی ایتھے دا نظارہ لے لئیے، ایہہ پتھراں پتھراں تے بہہ کے تھوڑیاں جیہیاں سیلفیاں لے لئیے جی۔ ابو جی کہندے، جا توں نظارے لے آ، میں گڈی چ ای ٹھیک آں۔ میں چلو ٹھیک اے ابو جی۔ ایہہ ویکھو جی، پتھر شتھر چاہیدے نیں تہانوں سوہنے جیہے، ایتھے واہ واہ والا نظام جی۔ ساڈے ایہہ بیٹھے نیں جی، ابو جی کہندے، جاؤ خود ای نظارے لے کے آؤ۔ ہاں، ایہہ کجھ ای نظارہ سی جیہڑا اس وکھا دتا۔ ہاں جی۔ کھلوتے ہیگے آں۔ دیکھو تو گھر چلے جاؤ چپ کر کے۔ ہاں جی، چلیے فیر ابو جی۔ ہاں، چلیے جی۔ بالکل جی، اسی غلط ڈیسٹینیشن تے آ گئے آں۔ اسی جانا کدھرے ہور سی۔ میں جی ابو جی نوں سیر کرائیے تے فیر سیر سانوں تاں اس کرا دتی پانی دی جی۔ ہور کی کراں، پانی دی سیر کرنی جی۔ پانی دی۔ اوہ ویکھ لیا۔ اچھا۔ ڈیم وی ڈیم اے ایہہ وی۔ چلو فیر چلدے آں جی کدھرے اودھر، جے تے سانوں ڈیسٹینیشن مل گئی ٹھیک اے، نہیں تے فیر نیویگیشن سانوں آرام سکون نال گھر ای۔ لو جی، گڈی اسی فیر ٹور لئی اے۔ میں چلو جی چلدے آں۔ ہن اسی لوکیشن کوئی ہور پائی اے، میں جی ڈفرنٹ لوکیشن تے اسی جا کے رہواں گے۔ ویکھو ایہہ لوکیشن سانوں کتھے لے کے جاندی اے۔ پھر پھرا کے بالکل جی اسی گھر پہنچ گئے۔ مشن ساڈا فیل ہو گیا، جتھے اسی جانا سی اوہ ڈیسٹینیشن سانوں ملی کوئی نہیں۔ اسی گڈی تے ای سیر کردے کردے 40 منٹ the drive کیتی اے، روچڈیل توں پھردے پھراندے پتہ نئیں کتھے کتھے گئے آں۔ اوتھوں فیر اسی گھر آ گئے۔ اج جی ساڈے گھر شام دا ڈنر چکن اے، چپس نیں تے نال ودھیا جیہا سیلڈ اے تے نال سوہنے جیہے چاول نیں۔ اج ڈفرنٹ والا ڈنر اے جی، ودھیا جیہا۔ ویکھو جی، mix and match, chicken, chips, salad تے نال سوہنے جیہے چاول۔ لو جی ابو جی، اج نا ڈفرنٹ والا مینیو تہانوں دتا اے۔ اج ولایتی دیسی دوئے اکٹھے اکٹھے۔ ٹھیک اے۔ گزارا کر رہیا؟ بالکل صحیح۔ ہاں جی، صبح تے اسی چکریاں لا کے مڑ آئے آں، سیر تے کیتی کوئی نئیں، گڈی چ ای بہہ کے سیر کیتی سی۔ ہاں جی، جیہڑی شے لبھن گئے سی اوہ تے لبھی کوئی نئیں۔ چلو جی، اسی بہہ کے کھانا کھاندے آں، بڑا سوہنا جیہا۔ تے ابو جی کہندے جی پانی والا ڈرنک دیو، جوس ایہہ والا۔ دوسرا جوس ابو جی کہندے جی میں نئیں پینا۔ میں جی چلو، صحت واسطے ٹھیک اے۔ ایہہ پتہ نئیں بابو جی ایہہ کی بنایا سی؟ Garlic sauce. Garlic sauce. ایہہ جی بہت ودھیا جیہا گارلک سوس بنایا جی، تے سلاد تے ماشاءاللہ، آئے ہائے۔ اک ڈش تے ساڈے گھر تے عام ہوندی اے، بالکل عام ہوندی اے، تے نال ایہہ وی خاص ہوندی اے۔ باس نے وی ساڈے گھر کھانا سوہنا بنایا۔ سوہنے چاول بنائے نیں، سوہنیاں بوٹیاں بنائیاں نیں، سوہنے چپس بنائے نیں، زبردست جیہا سواد اے۔ چلو جی، گلاں گھٹ تے کھانا کھاندے آں، اس توں پہلے ساڈا وی کھانا ٹھڈا ہو جاوے۔ بالکل جی، کھانا اسی کھا چکے آں تے باس نال اپنے واسطے سپیشل VIP قسم دا برگر وی بنا کے رکھیا ہویا جی، سپیشل والا۔ سانوں باس نے برگر نئیں دتا، باس کلیوں کلیوں برگر کھا رہی اے۔ فیصل صاحب وی آ گئے نیں ڈیوٹیاں دے کے۔ بالکل، فیصل صاحب برگر نئیں کھا رہے، فیصل صاحب نارملی کھا رہے جو کجھ اسی کھادا اے، VIP قسم دا ہیلتھی سٹف۔ چکن ہونا چاہیدا، جو مرضی پکا لو۔ اگر، ہاں جی، اج ڈفرنٹ میل سی، ہاں جی۔ گرم گرم اوہ سڑ جاسی، آرام نال کھا۔ ہاں بابو جی، برگر چ کی پایا؟ ہاں باس؟ بین برگر، اوئے ہوئے، نال بین burger. They are nice. میں آئی گیا جی بریڈفورڈ۔ میں خالی نہ آیا، ابو جی ہوراں کی وی نال آندا۔ اتھے اک فیکٹری اے بیڈ نی، تاں آخنے ساڈے کول قیمتاں اوہ ہونیاں۔ میں جلی کے تکی کنی اے، مہنگائی نا دور اے، اک دو بیڈاں اسی چاہیدیاں سن۔ تے میں ہے تکو جتھے پیسے چار بچی جانے۔ تے بھائی ہور اندر ای جلنے آں، بھائی ہوراں نال گپ شپ وی لانے آں۔ ابو جی ہور ایہہ کھلتے ہن، دھپ لوائی رہے ہن، تساں لواؤ دھپ۔ تے اساں تکنے آں بھائی ہوراں کول بیڈاں ہے کی۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ کیا حال اے؟ ٹھیک ہو نا؟ الحمدللہ۔ تساں نی ٹک ٹاک پر ایڈ تکی سی کہ آخنے ہو قیمتاں بہت سستیاں ہن۔ میں جلی کے تکی کنا کہ خالی گلاں کرنے ہو۔ بالکل سرکار، اساں نے میں پایا کہ اساں گارنٹی سستیاں ہن۔ اساں چیلنج کرنے آں کہ اساں نی پرائس کوئی بندہ بیٹ نئیں کری بیٹ نئیں کری سکنا۔ میٹرس تے بڑے سوہنے سوہنے لگے ہوئے نیں ادھر۔ جی الحمدللہ، تساں ایہہ آپوں بنانے ہو سارے؟ جی بالکل، ہر چیز۔ ایہہ میٹرس اساں نا جناب، تساں کی تکو بجنا ڈھولا اے۔ جی جی۔ ایہہ سرکار 4.6 جیہڑی ڈبل بیڈ ہونی اے نا، ایہہ اس نا میٹرس اے۔ جی جی۔ ایہہ اساں جناب 150 نا دینے آں۔ 150 نا؟ کوئی بندہ ایہہ میٹرس ایہہ پرائس نئیں دے سکنا۔ 150 نا؟ ٹھیک اے۔ ایہہ جناب کنگ سائز ہاف، سوری، 5 فٹ اے۔ اس نے 2000 سپرنگ پاکٹ اے۔ جی۔ ایہہ اساں 200 پاؤنڈ نا میٹرس دینے آں۔ 200 پاؤنڈ نا؟ 200 پاؤنڈ نا۔ ایہہ پرائس بندہ کوئی دے ای نئیں سکنا، مگر ایہہ کہ اج تساں آئے ہو تے ایہہ سرکار تساں کھڑنا تے 150 نا۔ 150 نا۔ تے جیہڑا تساں نا کسٹمر آسی، اس کی 150 نا دیساں۔ کیا بات اے۔ اگے مڑی کے ایہہ سرکار سیم پرائس اس نی وی۔ اچھا۔ ہاں۔ مڑ کے اگے آ گیا اے 4 فٹ، اگے سنگل میٹرس اے۔ میٹرس ڈفرنٹ ڈفرنٹ قسم، بہوں بہوں قسماں نے میٹرس اساں کول۔ 2000 پاکٹ سپرنگ وی ہے، مطلب جیہڑی کوالٹی والا آکھسو لبھی جاسی۔ جیل میٹرس ہے اساں کول، ہائیبرڈ میٹرس ہے اساں کول، آرتھوپیڈک میٹرس اساں کول، جیہڑا آکھسو تساں کی اوہ اج کل پتہ لکے درد بہوں ہونا۔ سرکار میں آخنا کہ جیل میٹرس اور تساں پرائس اس کی بار بار اچھنا، جیہڑی چیز آکھسو لبھسی، مگر price nobody can beat my price، انشاءاللہ۔ بیڈاں دسن بھائی۔ بیڈاں سرکار ایہہ تکو۔ ایہہ ڈبل بیڈ ہے جناب۔ جی۔ اس نے وی 2000 پاکٹ سپرنگ میٹرس لگیا ہویا اے۔ جی۔ 299۔ کیا بنے؟ With mattress. With mattress دیسو؟ With mattress 299۔ دیکھو، میٹرس گھٹیا والا تے نئیں لایا؟ سرکار ایہہ تکو، ایہہ لیبل لگیا اپر، ایہہ تکو۔ جی۔ 2000 پاکٹ سپرنگ اس نے اپر میٹرس نا لیبل لگیا اور اوہ ہے یا نہ ہووے تے جوابدار ہاں۔ 2000 پاکٹ سپرنگ۔ تے قیمت کیا دسی؟ قیمت انہاں نی 299 جی۔ 299؟ 299 ود بیڈ۔ تساں خالی بیڈ جیہڑی ہے 300 نہیں لبھنی۔ میں تے پورا بریڈفورڈ پھریا، می ایہہ قیمت نہیں لبھن لگی۔ کوئی تساں یو کے پورا پھرو، گارنٹی نہیں لبھن لگی۔ ایہہ تے ہے۔ ایہہ کتنے نی ہے؟ ایہہ سرکار اگے مڑی کے فیر سیم پرائس ہے، سیم سائز ہے، ایہہ وی جیہڑی ہے ڈبل بیڈ ہے۔ اچھا۔ ایہہ وی ڈبل بیڈ ہے، اس نے اپنی جیہڑا میٹرس ہے، ایہہ 2000 پاکٹ سپرنگ میٹرس ہے۔ ماشاءاللہ۔ نال اگے جناب آئی گئی ہے اساں نی آٹومن، آٹومن دیوان bed, king size with storage. ماشاءاللہ۔ نیچے تکو کتنی سٹوریج ہے، بکسے رکھو، رضائیاں رکھو، جو مرضی ہے رکھو، تساں پتہ اج کل اتھا گھراں جگہ گھٹ ہونی ہے، اس واسطے اس نے واسطے بیسٹ بیڈ ہے۔ اور پرائس اس نی ود میٹرس 2000 سپرنگ پاکٹ، 450 پاؤنڈ۔ 450 نی؟ 450 پاؤنڈ، اور 450 پاؤنڈ نی اساں کی خالی بیڈ کوئی نہیں دین لگا۔ مشکل ہی ہے۔ میٹرس اس نا سمجھو فری ہے۔ ایہہ انہاں چ کلر ڈفرنٹ وی اچھنے؟ Different colour, different different colour, different different design. اساں ہن سارے نہ لائی سکنے، اس واسطے تھوڑے تھوڑے لائے۔ ڈسپلے کیتے ہوئے۔ تساں کی میں دساں بعد وچ کہ اساں سٹاک جیہڑا پچھے آیا، اوہ وی دساں۔ مڑی کے اگے جناب، ایہہ آئی گئی ہے میٹرس، بیڈ آئی گئی ہے ود میٹرس، 2000 پاکٹ سپرنگ میٹرس ہے ایہہ وی۔ ایہہ ویسے اساں نی بیڈ مہنگی ہے، کیوں تساں پتہ ڈفرنٹ پرائس ہونی ہے، اوہ ڈبل ہن، ایہہ کنگ ہے، مگر ایہہ وی 299۔ 299؟ ایہہ وی 299 نی۔ اور کوالٹی تکو، کوالٹی چیک کرو۔ کوالٹی بہت سوہنی ہے بھائی۔ جی، اگے ایہہ بیڈ تکو، کلیجہ کنی۔ ہائے ہائے۔ کنی ہے نا؟ کنی تے ہے بہت سوہنی جی۔ ایہہ کلیجہ کنی ہے بیڈ سرکار تے ود میٹرس، ایہہ 500 پاؤنڈ۔ ایہہ ڈبل بیڈ ہے؟ ہاں، ایہہ 500 پاؤنڈ وی سستی ہے۔ 500، 800-900 توں گھٹ بندہ کوئی نہیں دینا بیڈ۔ ایڈی سوہنی بیڈ ہے، تکو نا کتنی محنت ہوئی ہے انہاں پر، تے بھائی ہور قیمتاں دسی دسی کے ڈران لگے ہوئے۔ تے اس توں بعد اگے فیر ماڑے آلے جیہڑے مولوں نا، مطلب کہ ماڑے آلے غریب بہوں جیہڑے، جی، جی۔ ایہہ تکو بیڈ۔ جی۔ ایہہ میٹرس جیہڑا نا اس نا، ایہہ خالی میٹرس نہیں اتنے نا۔ جی۔ بیڈ تے میٹرس دوئے 199 نے۔ 199 نے؟ جی۔ Double bed? Double bed ہے سر۔ مڑی کے اگے آئی گیا single bed. Single bed with mattress 99 pound, جیہڑی کہ اج توں 20 سال پہلے اساں گھننے ہونے ساں۔ 99؟ 99 pound single bed with mattress. اوئے ہوئے ہوئے ہوئے۔ تے مڑ کے جناب اگے تکو، ایہہ اساں کول ماشاءاللہ ڈیزائنر چیئر ہے۔ ایہہ بچے شوقین جیہڑے ہن اوہ گھننے۔ فیر مڑی کے ماڑے تساں نی عمراں نے بچے جیہڑے ہن، اوہ ایہہ صوفے شوفے پسند کرنے ہن۔ ایہہ تے ہے۔ ماشاءاللہ کتنا پیارا صوفہ تکو۔ ہاں۔ بلیک کلر، باکس صوفہ ہے، 3+2، 550۔ 550۔ 1000 پاؤنڈ توں گھٹ صوفہ نہیں لبھنا۔ 550، کوالٹی چیک کرو، ڈیزائن چیک کرو، اور ماشاءاللہ بہترین کوالٹی ہے۔ ایہہ اساں کول ٹو سیٹر صوفہ ہے، 200 پاؤنڈ نا۔ 200 پاؤنڈ نا۔ ٹو سیٹر صوفہ بیڈ ہے، 200 پاؤنڈ۔ ماشاءاللہ۔ مڑ کے اگے اساں کول ایہہ جتنا سارا سٹاک پیا ہوا ہے، ایہہ سارا بکیا۔ بکیا ہوا ہے۔ جی، اتنا سارا ہی سولڈ آؤٹ ہویا۔ ماشاءاللہ۔ باقی جتنا سٹاک ہے تکو پچھے اساں کول، الحمدللہ۔ کافی سٹاک رکھیا ہے جی۔ سارا اساں کول ہے پچھے، سارا جتنا وی ہے سارا۔ جتنا فیکٹری چ بننا، کجھ ہول سیل تساں کرنے ہو، کجھ ادھر رکھنا، کجھ۔ بالکل۔ اساں نا ماڑا مین مقصد ایہہ ہے کہ میں جیہڑا وے اپنی پبلک جیہڑی ہے انہاں کی فائدہ دیاں۔ بالکل۔ تاکہ اساں ہول سیل پرائس جیہڑی ہے نا، ڈائریکٹ ٹو پبلک، بلکہ اساں نی لیس دین ہول سیل پرائس ہے۔ جیہڑے بندے اس کمے چ ہن، جیہڑے بندے جاننے، جنہاں چیزاں بڑے نے گھندیاں، انہاں کی پتہ ہے کہ پرائساں کیا ہن۔ سو میں کوئی ایویں بلنڈر نہ مارنا، ریئلٹی ہے کہ اساں جیہڑی پرائس ہے، نو باڈی can bat. ایہہ تے گل ہے۔ تے تساں وی جانا اگے پچھے پھریو، تکیو۔ نہیں، واقعی تساں نی پرائساں بہت سستیاں۔ سستیاں، کوئی تے ڈیلیوری کرنے ہو بابا؟ جی بالکل جی، اتھا اگے پچھے جتنا سراؤنڈنگ ایریا ہے سارا اساں ڈیلیوری فری کرساں انشاءاللہ۔ بالکل۔ ایہہ تکو اساں جتنی وی بیڈاں نے سارے ہیڈ بورڈ ڈفرنٹ ڈفرنٹ ڈیزائن ہے، تے مارو۔ کمرہ جیہڑا گھر چ ڈیزائن پسند ہوسی، اوہ تساں گھنی سکنے ہو جی بھائی ہوراں کولوں۔ ڈفرنٹ ڈیزائن ہے۔ اس نے پچھے ڈفرنٹ ڈفرنٹ کلر لگے ہوئے۔ اچھا۔ ٹھیک ہے، ایہہ وی اک ڈیزائن ہے، اس نے پچھے وی ڈفرنٹ ڈفرنٹ کلر لگے۔ اک ایہہ ڈیزائن ہے، اس نے پچھے ڈفرنٹ، جتنے نا سارے، ایہہ اپنا ڈفرنٹ ڈفرنٹ، ایہہ تکو اگے۔ مڑی کے فٹ بورڈ ہوئی گئی، فٹ بورڈ عام اساں جیہڑا نا فٹ بورڈ نکے نکے ہونے۔ جی، جی۔ فٹ بورڈ ہے سائز چیک کرو۔ کافی بڑے سائز ہیں۔ ہیڈ بورڈ وی جیہڑا نا اساں نا کوئی نکا ہیڈ بورڈ نہیں ہے۔ اس تکو، ایہہ تقریباً اس ماڑے اتنا ہے۔ کتنا بڑا ہیڈ بورڈ ہے۔ سو اگر کئی بندے آکھنے جیہڑا سمال ہیڈ بورڈ ہووے، اوہ وی میڈ ٹو میجر بنائی دینے۔ میڈ ٹو میجر ہووے وی۔ بالکل، کوئی وی ریکوائرمنٹ میں انشاءاللہ پوری کرساں۔ تے بھائی، اپنا اوپننگ ٹائم کیہڑا ہے؟ اساں سرکار سویرے 11 توں گھنی کے تے 5 بجے کھلے آں۔ جی، جی۔ تے اپنا کانٹیکٹ نمبر دے۔ کانٹیکٹ نمبر ماڑا جی 07578995170۔ بالکل جی، اساں تاں خالی قیمتاں چیک کرنا سی، میں پہلے جلی کے چیک کرنے آں، فیر گھر آلے کی آنساں تے بیڈاں چاہیدیاں سی، تے بھائی ہوراں قیمتاں دسی کے میکی ڈرائی وی چھوڑیا۔ میں تاں آیا جی بیڈ فیکٹری کوئی مہنگیاں مہنگیاں چیزاں ہوسن، آنے جی چیز کوالٹی آلی ہے تے نالے قیمتاں وی ساڈیاں بہوں مناسب۔ تساں پتہ میں تاں ٹرنا پھرنا رہنا، تاں اگے پچھے جانا رہنا، پر جیہڑیاں قیمتاں بھائی ہور دے رہے، ماڑا نہیں خیال کدرے ادھر اساں کی لبھسن۔ تے ایہہ نمبر تساں نا ای لگیا؟ جی بالکل، ماڑا نمبر لگیا۔ ایہہ جی نمبر وی سامنے لگیا وے ایہناں نا، تے فون کری سکنے او، زیادہ انفارمیشن تسیں چاہینی اے۔ تے کئی واری ہونا اے یونٹاں نے اندر ہونے نیں، اگر تسیں نہ پتہ لگا، تساں بھائی ہوراں نال فوناں پر رابطہ کری گھنو، بھائی ہور توڑ تسیں اپنی تے ایہہ جیہڑی اے نا فیکٹری نے اندر گھنی آنسن۔ بالکل۔ تے چلو جی، اساں تکی گھندے آں ہن گھر آلیاں نے نال اساں، تے فیر تکساں کیہڑیاں بیڈاں اسی چاہیے۔ بریڈفورڈ پھر پھرا کے بالکل جی گھر اسی پہنچ گئے آں خیر خیریت نال۔ تے ٹھیک اے جی، اج دا ولاگ ایتھے ختم کردے آں۔ زندگی رہی تے فیر تہانوں تنگ کرن آواں گے۔ اس ویلے تک دیو جی سانوں اجازت، اللہ سوہنے دے حوالے۔